بند مدنی دے یار من صدیق عمر جرار من صدیق دی عظمت پیا دسدائے خود قرآن ہے صدیق دی عظمت پیا دسدائے خود قرآن ہے سب تو پہلے آگے پڑھیا کلمہ جوان ہے سب تو پہلے آگے پڑھیا کلمہ جوان ہے اس کی قدر قرآن در اس دے قدر قرآن در پید ہما فی الغار من مدنی دے یار من صدیق عمر جرار من مدنی دے یار من صدیق عمر جرار من اے صدیق دے صدق دے شک ہووے کوئی شان مکمل نہیں تھیندا نہ ہووے عمر عدالت وچ میزان مکمل نہیں تھیندا تے کردار غنی دا نہ ہووے اوے قرآن مکمل نہیں تھیندا جیڑا کمر نہ منے ہے درنو ایمان مکمل نہیں تھیندا خوش قسمت یار صدیق اکبر او جنگا مدنی در کھڑکاوے وقت سونے پاک عمر کیتے سونا اپنے ہاتھ اٹھاوے ای ذوالنور عثمان غنی کو خیبر یار اڑاوے ایسے کول سما کے آپ دسے اے شان صدیق اکبر دا رب آپ لہے سی محشر وچ احسان صدیق اکبر دا تے انہیں شان صدیق اکبر دا رلے کل کائنات زیادہ ہے ایمان صدیق اکبر دا من مدنی دے یار من صدیق عمر جرار فاروق اعظم دی عدالت نو ہے منیا شامیہ فاروق اعظم دی عدالت صدیق عمر جرار من مدنی دے عثمان والو باحیا اور کوئی جمیا نہیں عثمان وانگو باحیا اور کوئی جمیا نہیں مدنی دے دلدار نو بھگیاں کیوں منیا نہیں بھگیاں کیوں منیا نہیں نبی تو غنی جدا کوئی نہیں ابھی تو
صدیق عمر جرار من من مدنی دے یار من آپ سبحان اللہ اگلی گال تے صدا کیتا میرا ایمان علی تا رب دا شیر ہے ایویں لکو بز دل بڑا آپ کو بے شک علی دے جتیاں دی میں خاک علی دی جتیاں دی آپ میں خاک علی دی جتیاں دی تے میرا مرشد پیر علی سونا اس خاتون دا شوہر ہے جیڑی پاک نبی دی دھیے تے جیڑے علم دے شہر دا باب علی او علم دا شہر نبی انہیں خواب دے وچ دیدار اپنے دی دتی طاہر نو جھلکی مدنی دے یار من علی طرف دا شیر ہے یہ عقیدہ ہے نا ہاتھ بلند کر کے آپ کو بے شک اسادہ ایمان حضرت علی اللہ دا شیر ہے ہمیں یہ کوئی نا وال اے امامت صدیق اکبر خاص گن گئے نا تے علی چپ کر کے بیٹھا بزدل تھی گیا نوز بلا نہیں وہ ہکو کچھ ہے نا کو بے شک علی طرف دا شیر ہے انہیں نہ تو بزدل بنا علی طرف دا شیر ہے انہیں نہ تو بزدل بنا او کہے خیبر شکر تو انہیں تحمت ڈالا اے بے عقل عقل کر عقل اے بے عقل عقل کر عقل فیضا تیرا تکرار من مدنی دے یار من صدیق عمر جرار من مدنی معاویہ جیسے بہادر دی عداوت چھوڑ دے معاویہ جیسے بہادر دی عداوت چھوڑ دے معاویہ جیسے بہادر دی عداوت چھوڑ دے بجھتی ہوئی بیڑی ہن بھی وقت ہے رخ موڑ دے بجھتی ہوئی بیڑی ہن بھی وقت ہے رخ موڑ دے او کاتب وحی تے راضی نبی او کاتب وحی تے راضی نبی راضی رب غفار من مدنی دے یار من صدیق عمر جرار من مدنی دے طیب صحابہ دی غلامی صحابہ دے غلام ہیوے بلند آواز میں ہاتھ کھڑا کرو سیدھے ہاتھ میں ماشاءاللہ میں ایک پرچی آ گئی ہے میں پرچی تو کو سنوے تھا آپ سبحان اللہ یار کی بھائی وال یہ پرچی بڑی خطرناک ہے آخری گال کیا طیب صحابہ دی غلامی کردارہ میں شام و سحر طیب صحابہ دی غلامی کردارہ میں شام و سحر ان کی عظمت کے ترانے کردارہ میں شام و سحر ان کی عظمت کے ترانے کردارہ میں شام و سحر ہکڑو نہیں پجتر نہیں ہکڑو نہیں پجتر نہیں ہک لکھ چسالی ہزار من مدنی دے یار من صدیق عمر جرار